آوے رحمت بھریا بلا رنگیا جا وچ سبغات اللہ بلدار ایسی تیرا چلا او دا کھاوے سارا جہان اے تاں بول دیاں پڑھ اللہ دا قرآن اے تاں بول دیاں بل بل ویگ چکوراں بڑیاں پہلا پائیاں موراں بڑیاں چڑیاں لکھ کروڑاں بڑیاں آجز بنے او دے در تے کھڑیاں ہر ہر دی وکھری زبان اے تاں بول دیاں پڑھ اللہ دا قرآن اے تاں بول دیاں رب دے ویگل کم نرالے رب دے ویگل کم نرالے پتھران دے وچ کیڑا پالے او بندے بڑے کرماں والے کوثر تو جو پین پیالے بھر بھر پیاوے نبی سلطان اے تاں بول دیاں پڑھ اللہ دا قرآن اے تاں بول دیاں اللہ دے در آ جا یارا اللہ دے در آ جا یارا کیوں پھر نائے مارا مارا اس دے باج نے کوئی سہارا باج توحید نے سیب گزارا سب چھڑ دے وہم گمان اے تاں بول دیاں پڑھ اللہ دا قرآن اے تاں بول دیاں فنادا فی الظلمات اللہ فرمانے پھر اندھیریاں دے اندر ساڈا بوا کھڑکایا. تو اب بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں مقرر ذیشان فضیلت الشیخ حضرت مولانا بہادر علی صاحب حفظہ اللہ تعالی و انشاءاللہ العزیز آپ حضرات کے سامنے اپنے خیالات کا اظہار فرماتے ہیں محترم جناب بہادر علی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل علی محمد وعلی آل محمد وعلی آل محمد کما تحب وترضى. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير. برادران اسلام قابل قدر بزرگوں دوستوں عزیزوں نوجوان شاہین خالصتاً تبلیغی اصلاحی پروگرام کے حوالے دے نال کٹھے ہوئے اللہ کی دعائے یا الہ العالمین جمیں سے اج سارے ساتھی تیرے گھر دے اندر کٹھے اللہ کل قیامت دے دن اپنے سونے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوض کوثر تے سنگی میں کٹھے فرما. تواڈے احباب دے نال ایک بہت درینہ دینی اور روحانی رشتہ ہے. قاری صاحب نے جدوں پروگرام دے حوالے دے نال ٹیلی فون کیتا بندہ چاہے واقف ہوئے یا نہ واقف ہوئے جدوں لفظ اہل حدیث آندا اس وقت سارا اعتماد قائم ہو جاتا ہے. میں نے پوچھا مسجد کیڑی جگہ تے کوئی واقف کار دسو. انہوں نے حکم دیتا. میں اپنے اس دینی اور روحانی رشتے دیاں قدراں دا احترام کردے ہیں فوراً ہاں کر لئی. تو میں امید ہے انشاءاللہ تسی احباب بھی
انہاں محبت بریاں قدراں دا احترام کردے ہوئے میرے نال تعاون فرماؤ گے؟ صرف قاری صاحب نے کیا انشاءاللہ بندے نہیں بول رہے ہے، ویسے ہی تھانوں ڈرا ہی بہت دیتا بھی مولوی دے منہ دے لفظ تعاون آਉਂਦਾ بندے انج چکنے ہو جاندے نے کہ خیر ہوے صحیح لگیا مولوی ٹھاک تے چڑھاؤن، یہ وہ تعاون نہیں جتنی دیر تک اللہ توفیق دے تعاون یہ ہے جتنی دیر تک اللہ گفتگو دی توفیق دے تساں محبت تے پیار نال توجہ کرنی۔ میں انشاءاللہ تعالی اللہ دی توفیق دے نال اپنی گفتگو دے دورانیے دے اندر نہ تھانوں اکتاہٹ محسوس ہون دینی ہے نہ تھانوں تھکاوٹ محسوس ہون دینی۔ میں جدوں محسوس کیتا کہ میری گفتگو تے گرفت کمزور ہو رہی ہے میں انشاءاللہ اسی وقت چھڑ دینی ہے، تھانوں بہت ایک چلے نہیں دینے انشاءاللہ تعالی۔ ساریاں تعریفاں اس سونے رب دیاں جدا سارا جہان محتاج ہے، وہ کسے دا محتاج نہیں۔ اللہ جسنو چاہے ودا دے، اللہ جسنو چاہے کٹا دے، اللہ جسنو چاہے آباد کر دے، اللہ جسنو چاہے اجاڑ دے۔ جنوں میرا رب ودا دے انہوں کٹا کوئی نہیں سکتا، جنوں میرا رب کٹا دے انہوں ودا کوئی نہیں سکتا۔ جنوں عرشاں والا رب آباد کرے انہوں اجاڑ کوئی نہیں سکتا، تے جنوں میرا رب اجاڑ دے انہوں وسا کوئی نہیں سکتا۔ یہ اس بے نیاز رب دیاں مرضیاں نے۔ اللہ چاہے مصر دیاں منڈیاں دے اندر نیلام ہون والے بردے نو عزیز مصر بنا دے، میرا رب چاہے مکے دے محلہ مالا دے اندر پیدا ہون والے یتیم بچے نو نبیاں دا سردار بنا دے۔ یہ ساری کائنات دا نظام اس کلے رب نے اپنی مرضی نال بغیر کسی مددگار دے، بغیر کسی وزیر دے، بغیر کسی مشیر دے، بغیر کسی ووٹر دے، بغیر کسی سپورٹر دے، اس کلے رب نے ساری کائنات دا نظام قائم تے دائم فرمایا۔ اس نظام نو قائم و دائم فرماؤن تو بعد پھر یہ چلاؤن دا، یہ وسن والے دیاں لوڑاں دا، ضرورتاں دا، سب دا انتظام اللہ نے اپنے ہاتھ وچ رکھیا۔ حدیث پاک چاہتا اللہ وحدہ لا شریک نے زمین دے اندر 1000 قسم دی مخلوق پیدا فرمائی، 600 قسم دی پانی وچ رہن والی، 400 قسم دی خشکی تے رہن والی، 1000 قسم دی مخلوق پیدا فرما کے انہوں نے ایویں نہیں چھڑ دیتا، انہوں دے رہن دا، سہن دا، لوڑاں دا، ضرورتاں دا، دکھاں دا، سکھاں دا، انہوں دے رزق دا، انہوں دے روزی دا سارا انتظام اللہ نے اپنے ہاتھ میں رکھے۔ پھر کئی مخلوقاں نے جڑیاں صرف چارہ کھا رہی ہیں، ایک مخلوق ہے جڑی چارہ بھی کھا رہی ہے گوشت بھی کھا رہی، ایک مخلوق صرف گوشت کھا رہی، ایک مخلوق صرف سچے موتی کھا رہی۔ جس خوراک نال، جس غذا نال مخلوق پڑ دی، اس پیدا کرنے والے رب نے اس مخلوق نو او دے مزاج دے مطابق، او دے ذوق دے مطابق وافر روزی اللہ نے مہیا فرمائی۔ 12ویں سپارے دی ابتدا ہو رہی ہے، اللہ فرماندے نے فرمایا وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے زمین دے اندر کوئی ایسی مخلوق نہیں، کوئی 2 پیراں تے چلن والی، کوئی 4 پیراں تے چلن والی، کوئی پیڑ دے بل چلن والی، کوئی فضاواں چڈن والی، کوئی زمین دیاں تہواں وچ رہن والی، سمندر دیاں گہرائیاں وچ رہن والی، پتھراں دیاں سوراخاں وچ رہن والی، الا علی اللہ رزقها، او ساریاں دا رزق عرشاں والے رب دے ذمے۔ یعلم مستقرها ومستودعها، میرا رب اس مخلوق دے آن دا، جان دا، او دے ٹکانیاں دا، او دے رہن دا، او دے سہن دا بھی انہوں پتا۔ کلن فی کتاب مبین، اللہ فرمانے نے سارا کچھ سا کتاب مبین دے اندر درج فرما دیتا۔
जनाब यूसुफ दे कोल दो कैदी आए, अपने ख्वाब की ताबीर पुछदे ने। एक कैदी दे ख्वाब की ताबीर यह है कि तेनू सुबह फांसी हो जानी, सजाए मौत। दूसरे दे ख्वाब की ताबीर है कि तू बादशाह दा साकी बन जाएगा, बादशाह दा कुर्ब मिल जाएगा। ख्वाब की ताबीर दस के नाल ही उस बंदे दे कान च फूक मारी भी यार अपने बादशाह नाल गल करी, तेरी जेल विच एक बेगुनाह बंदा पिया। हुण बज़ाहिर तुहाडे वास्ते मेरे वास्ते मामूली गल असीं कह छड्डने, लेकिन मेरा रब जिथे तौहीद ते जरा बराबर भी जद आउंदी होवे मेरा रब बर्दाश्त नहीं करता। अमल दे नाल, कौल दे नाल, फेल दे नाल, ओ कौल नबी कोलों हो जाए, ओ कौल वली कोलों हो जाए, मेरा रब बर्दाश्त नहीं करता। फरमाया जिबरील जा पुछ जाके यूसुफ नूं भी जदों भरा खूह विच सुट के गए सन उदों किहने बचाया सी। हुण ते बादशाह के सिफारिशां करवा रहे हैं, जदों खूह विच भाई सुट के गया तो किहने बचाया। जनाब यूसुफ दीयां चीखां निकल गईयां, कहंदे मेरे अल्लाह। फरमाया जो खातून साजिश करके 7 दरवाजे के पिछे लै गई, ताले लग गए, दरवाजे बंद हो गए, नसण भजन के राह बंद हो गए। उस बंद हालात के अंदर, मुश्किल घड़ियां के अंदर उस औरत की साजिश नूं नाकाम करके तेरियां इज्जतां किहने बचाईयां? कहंदे अल्लाह ने। जनाब जिबरील अमीन ने जमीन के पैर मारिया, तहत सरा तक जमीन दिखा ली अल्लाह ने यूसुफ। जमीन के पेट च एक पत्थर निकलिया, उस पत्थर नूं जिबरील अमीन ने तोड़िया, ਉਹਦੇ अंदर हरे रंग का कीड़ा और ਉਹਦੇ मूँह के अंदर हरे घाह का तिनका पाया। अल्लाह दियां तस्बीहां बयान पिया करदा, सुबहान मन यरानी व यस्माउ कलामी व यारिफु मकामी व यरजुकनी फी कल्बे हजर। पाक ओ ज़ात जिहड़ी मैनू वेख रही, सुबहान मन यरानी व यस्माउ कलामी, पाक ओ ज़ात जिहड़ी मैनू वेख रही ते मेरियां चीखां पुकारां नूं भी सुनदी पई। व यारिफु मकामी, ते जिन्हों मेरे ठिकाणियां दा भी पता है। व यरजुकनी फी कल्बे हजर, ते मैनू पत्थर दे पेट दे अंदर रिज़्क भी दे रहा। हैरान कौन गल है, जमीन दीयां तहां दे अंदर पत्थर दे पेट दे अंदर छोटा जिहा कीड़ा, मेरा रब ओनू वेख रहा। वो मेरे अल्लाह दे इल्म विच है कि 6 फुट का इंसान अल्लाह दे इल्म च नहीं आ सकता। सारे बिगड़े कम बनाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। सारे बिगड़े कम बनाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। ऐ बख्तां दे मारे ओ लोगो गौर करो, ऐ बख्तां दे मारे ओ लोगो गौर करो, कि सुते लेख जगाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। पत्थर दे विच कीड़े नूं भी फिक्र नहीं, ओए पत्थर दे विच कीड़े नूं भी फिक्र नहीं, क्यों सब नूं रिज़्क पहुंचाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। अंडा वेख्या कदी? ऐतकी नहीं तुसीं हाँ करनी कि महंगे बहुत रहे, बड़े बंदे तंग से खाते भी बड़े होने, पर ऐतकी घट हाथ लग्या होना। 25-25 रुपए 30 रुपए का अंडा, अंडा बनता ये एक जान पलदी पई, पता नहीं मुशरक नूं रब समझ कदों आउणा। अंडे के अंदर जान पलदी पई, उन्होंने कोई बारी नहीं, कोई सुराख नहीं, कोई रस्ता नहीं, रिज़्क जा रहा, पहुंचाने वाला पहुंचा रहा। कदे मुशरक नहीं सोचा कि मैं तो अशरफुल मखलूकात हाँ, अस अंडे के अंदर जान अरशा वाला रब पालदा पिया तो मैनू नहीं पाल सकता। इधर अंडा बंद, इधर हुजरा बंद, कोई रोशनदान नहीं, कोई ताकी नहीं, एक दरवाजा ताला लगाया तो चाबी नबी की जेब विच, ओहदे अंदर एक मासूम बच्ची बैठी, यदी कफालत नबी दे जिम्मे।
تے ذمہ دار نے تالا لا کے چابی اپنی جیب وچ پا لی تے کتے گل ذہن چوں نکل گئی، یاد ہے کہ وہ بچی بچی اندر مر گئی بھوک، رب دا نبی دوڑے آ کے دروازہ کھولیا نا، خوف تے اس گل دا بھوک نہ مر گئی ہوگی پیاس نال، لیکن جو دروازہ کھولیا او دے کول بے موسمے پھل پے نے، رزق دے ٹھیک لگے پے نے۔ رب دا نبی حیران ہو کے ادھر ویکھیا، کوئی روشن دان نہیں، کوئی باری نہیں، کوئی تاکی نہیں، ادھر ویکھیا کوئی شے نہیں، ایک دروازہ چابی میرے کو تالا لگا ہے، کتھوں آیا؟ جدوں اللہ نے کسی نو اپنی رحمت نال نوازنا ہوئے میرا رب سبب لا دیندا، یہ ہن سبب لگا لگا۔ ہن سوچ آئی ذہن وچ، پوچھاں تے صحیح چابی میرے کو میرے تو علاوہ کون دے گا؟ روٹی تیری میں لے کے آنی، پانی تیرا میں لے کے آنا، میں لیٹ ہو گیا، چابی میرے کو باہر تالا لگوایا اور رستہ کوئی نہیں، یہ کتھوں آیا؟ قرآن تیریاں صداقتاں دے صدقے دا۔ قال یا مریم انا لک ھذا، اے مریم یہ کتھوں آئے نہیں، اے رزق کتھوں آیا؟ جناب زکریا دے سوال دے وچ ایک ہور بھی بڑی بات پنہان، جدوں بیٹے دے کول تواڈے دتے ہوئے خرچے تو زیادہ دی چیز ہوگی نو پوچھو یہ کتھوں لے کے آیا؟ تو 10,000 دے سکدا، 40,000 دا موبائل لے پھردا، پوچھ پتر کتھوں لے کے آیا؟ تو 3,000 دی جُتی دے پیسے دے 10,000 دے بوٹ لے پھردا، پوچھ پتر پیسے کتھوں آئے نے؟ جب یہ پوچھ گچھ شروع ہوئے گی تو کام ساڑھے واسطے آسان ہو جائے گا۔ جب اسی آنکھ میچ لینے بند کر لیں پھر ساڑھے واسطے مشکلات کھڑی ہو جائیں۔ جناب زکریا نے بڑا پیارا سوال کیتا، یا مریم انا لک ھذا، اے مریم یہ کتھوں آیا؟ مریم دے میں عقیدے دے صدقے جاواں بڑی سچی بی بی، اے نہیں آکھیا بابا جی تہاڈا ہی دتا کھانے ہاں، سوال کرنے والا رب دا نبی ہے، کوئی عام بندہ نہیں، اے نہیں آکھیا بابا جی تھوڑی نظر کرم ہے، اے بابا جی تھوڑیاں مہربانیاں نے انج نہیں آکھیا، بلکہ قیامت دیاں دیواراں تک بیبیاں واسطے توحید دے سبق دی رہنمائی کر دتی۔ رب دا نبی پوچھدا یا مریم انا لک ھذا، قالت هو من عند اللہ، اے اللہ دے نبی مینوں عرشاں والے رب نے عطا فرمایا، تے میرے رب دیاں صفتاں اے نے، ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ دے نبی رب دیاں صفتاں نے، اللہ جنوں چاہندا بے حساب رزق دیندا۔ ایتھے گل مک گئی تے نبی دی گل اگے شروع ہو گئی، کہندا بھائی جی اینوں بے موسم پھل لب گیا، ہن بڑھاپا بھی آ گیا، موسم بھی نہیں رہا، پر وہ ایڈا بے نیاز ہے جب بے موسم اینوں دے سکدا، کیا بے موسم مینوں اولاد نہیں دے سکدا؟ یا سوال آیا، قرآن دسدا ہنالک دعا زکریا ربا، اوتھے کھڑے جناب زکریا نے اپنے رب نو سد ماری، ایک قدم نہ آگے نہ پیچھے، ہنالک دعا زکریا ربا، اسے جگہ تے کھڑے ہو کے آواز ماری، رب ہب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء، اے میرے اللہ جے مریم نو بے موسم پھل دے سکنا ہے، کی ہویا جے میری اولاد دیاں بہاراں گزر گئیاں نے، اللہ تو مینوں بھی بے موسمی اولاد دے سکنا، رب ہب لی من لدنک ذریۃ طیبہ۔ جڑے بیٹے ہیں نا اولاد، حکمت شیخ بیٹھے نے، مولانا سید احمد صاحب چنوٹی میرے چھوٹے ویر نے، لیکن اے اللہ دے کام نے نا، سات عمر جو چھوٹے نے، لیکن اللہ نے علم دے اندر عمل دے اندر ساڈے بہت اگے ودا دتے نے، تے سپیشلسٹ نے، تے سپیشلسٹ جنہیں ڈاکٹر نے سپیشلسٹ تو بڑی سوچ بچار تو بعد کام کرتے ہیں، ٹیسٹ کروا کے لے آؤ، اور گولی ویکھو یا ٹیکا ویکھو ایکسپائر نہ ہوئے، تے اسی نا کمپاؤنڈر لوگ، تے اسی نہیں ویکھنا نہ رپورٹاں لینیاں، اسی با پوریاں بن لینیاں بھی کوئی نہ کوئی گولی لگ جائے گی نشانے سے، تے ساڈیاں لگ بھی جاندیاں گولیاں انشاءاللہ، یہ جے تحقیق کرتے رہ جاندے نے ساڈیاں گولیاں کام کر دیندیاں۔ اللہ جوانیاں بیت گئیاں، وقت گزر گیا، رب دا نبی یہ جنہ کر اولاد نہیں، دعا کرو اللہ انہاں ماپے نوں نیک اولاد دے دے، جنہ ماپیاں دے کر نرینہ اولاد نہیں، میرے رب نوں نیک نرینہ اولاد عطا فرمائے۔
जिन्हां भैणां दे वीर कोई नहीं, मेरा रब उन्हां भैणां नूं वीर अता फरमाए। कुरान च जिन्हां नबियां दा औलाद वास्ते दुआ दा जिक्र होंदा, अल्लाह कोलों बेटे ही मंगे ने। बेटे दुनिया दा रब ने श्रृंगार बनाए ने। ये बेटे बाप दा सहारा बनते ने। बेटियां नाल बाप दा नां अगे चलदा ते जिस घर औलाद ना होवे मिल्लां दा मालक होवे, 40 मरब्बियां दा मालक होवे, वड्डा ट्रांसपोर्टर होवे, सरमायादार होवे, ਉਹਦੇ ਬਸ ਹਰ ਸ਼ੈ ਵੀ ਉਜੜੀ ਉਜੜੀ ਲੱਗਦੀ। ਇੱਕ ਬਰੇਲਵੀਆਂ ਦੇ ਸ਼ਾਇਰ ਹੋਏ ਨੇ ਆਜ਼ਮ ਚਿਸ਼ਤੀ, ਨਾਂ ਤੋਂ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਣਾ। ਇਹ ਜ਼ਿਆਉਲ ਹਕ ਦੇ ਦੌਰ 'ਚ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ। ਉਹਨੇ 2-3 ਮਿਸਰੇ ਜੋੜੇ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਅਕੀਦੇ ਦੀ ਵੀ ਤਰਜਮਾਨੀ ਕੀਤੀ ਉਹਨੇ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਸ ਘਰ ਔਲਾਦ ਨਾ ਕੋਈ, ਉੱਥੇ ਖਾਣ ਨੂੰ ਆਉਣ ਦੀਵਾਰਾਂ। ਲੱਖ ਸਮਾਨ ਖੁਸ਼ੀ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਨਹੀਂ ਪੁੱਤਰਾਂ ਬਾਜ ਬਹਾਰਾਂ। दे के जान खरीदन लोकी, ओए दे के जान खरीदन लोकी, जे विकदे होण बाजारा। आजम रब बिना कोई सुनदा नहीं हो ते असां कीते जतन हजारा। जनाब ज़करिया दुआ मंगे, मेरे अल्लाह दिल विच रीझां ते बड़ियां ने, लेकिन कुरान ने भी दस्या हौली हौली सदा निदान कफिया, हौली हौली आवाज़ां मारदा, किते उच्ची लफ्ज ना निकल जाए, किते आसे पासे नौजवान मुंडे ना सुन लैन, आखणगे बाबे दियां कबर विच लत्तां ने, हले भी मुंडियां दियां रीझां लई फिरदा। ए मेरे अल्लाह बेटा अता फरमा। रब दियां रहमतां जोश विच ने। अल्लाह दे दरवाजे दी कुंडी खड़का के रब दा नबी हुजरे नमाज पढ़न लग गया। फनादतुल मलाइका, अल्लाह ने फरिश्तियां दी पूरी जमात भेजी। या ज़करिया इन्ना नुबश्शिरुका बिगुलामिन इस्मुहु यहया। ए ज़करिया असी तेरे वास्ते पुत्र दी खुशखबरी लेके आए हैं, ते खुशखबरी भी इंज लेके आए हैं, पुत्र भी मिलेगा। ओदा नाम भी अर्शां वाले रब ने आप ही रख दिता है यहया। ये नाम क्यों रखे अल्लाह ने? जी पिछले पैदी औलाद होंगी बड़ी लाडली प्यारी होंगी, नानकिया भी तो दादकिया भी। उत्थे फिर कई लड़ाइयां शुरू हो जाए। मासियां कहंदी असीं ना रखना, फुफियां कहंदी असीं ना रखना, दादके कहंदे असीं ना रखना, ते नानकिया ने असीं ना। अल्लाह ने फरमाया थोड़ा रौला पैन ही नहीं देना। अब बड़े घर सिर्फ ना रखण तो उजड़ते वेखे भी, हाँ जी साडा रखिया रखे, ना क्यों रखिया? अल्लाह ने फरमाया रौला पैन ही नहीं, ना असीं आप ही रख के खुशी जी बहुत होनी, ना असीं आप रख के भेजना। या ज़करिया इन्ना नुबश्शिरुका बिगुलामिन इस्मुहु यहया। ज़करिया असीं बेटा दे रहे हैं तेनू, खुशखबरियां दे रहे हैं, ओदा नाम भी असां आप रख दिता है यहया। अल्लाह दा नबी हैरान हो के वेंदा आंदा है, अन्ना यकूनु ली गुलाम वकानत इमराती आकिरों वक़द बलगतु मिनल किबरि इतिया। बड़ा हैरान है रब दा नबी, कुंडी खड़काई, उधरों ऐलान हो गए। हैरान गपदा फरिश्ते हो, अल्लाह दे फरिश्ते हो, अकल वाले सियाने बड़े हो, नेक भी बड़े हो, पर मैनू दसो ते सही, अन्ना यकूनु ली गुलाम, मैनू बेटा मिलेगा किवें? वकानत इमराती आकिरा वक़द बलगतु मिनल किबरि इतिया। डॉक्टर दी रिपोर्टां ने मेरी बीवी नूं औलाद हो नहीं सकती, मेरी बीवी बांझ है ते रह गई, मेरी गल बुढ़ापे ने मेरी बस करा दी। अन्ना यकूनु ली गुलाम, ते बेटा होएगा किवें? इत्थे मौला अब्दुल्ला बूरे वाले गुरदासपुर याद होंदे ने, वो फरमाया करदे ने भी बाबे ज़करिया बंदा पूछे जा तू दुआ मंगी सी उदों किहड़ा कौडी खेलदा फिरदा सी, उदों भी तो इदां दा ही सी ना, हुण तेनूं पता लग्या मैं बूढ़ा हो गया। ते अल्लाह ने फरमाया काला कज़ालिका काला रब्बुका हुवा अलैया हय्यिनुन। अल्लाह फरमाने ज़करिया साडे वास्ते बड़ा ही आसान है। असां किहड़ा 6-6 महीने प्लेटां लिख लिख के पलाउणियां, असां किहड़ा कालियां पीलियां मिर्चां दी जवाना पढ़ पढ़ के देनियां, असां किहड़ा नहाउण वास्ते तवीज लिख लिख के देने ने। काला कज़ालिका काला रब्बुका हुवा अलैया हय्यिनुन, ये मेरे वास्ते बड़ा आसान है। मेरे ज़करिया मैं कुन क्या जमीन दा फर्श बिछ गया, मैं कुन क्या आसमान दी चादर तन गई। मौला साहब अगे आ जाओ।
آ جاؤ آ جاؤ، اللہ تم صحت والی زندگی دے۔ اساں کن کیا زمین دا فرش بچ گیا، اساں کن کیا آسمان دی چھت تن گئی، اساں کن کیا چند تارے سج گئے، اساں کن کیا پہاڑ جم گئے، اساں کن کیا دریاواں نو روانیاں مل گئیاں، اساں کن کیا کائنات دا نظام قائم تے دائم ہو گیا، اسی کن کہاں گے زکریا تینو بیٹا بھی مل جائے گا۔ واہ میرے سارے اختیار عرشہ والے رب کو، تے میرا رب توحید دے معاملے جنہ حساس ہے نا کہ ذرا برابر کوئی جملہ ذرا کنا کندہ سردیاں دے اندر جدوں ایک کمرے دھوپ آ رہی ہو نا روشن دان چوں، اس دھوپ دے اندر بڑے بریک بریک ذرات اڑدے نظر آندے، نہ وہ پھڑے جا سکتے، نہ گنے جا سکتے، نہ منے جا سکتے۔ اتنا ذرہ بھی اگر اللہ دی توحید دے زد آ رہے ہوئے تو میرا رب برداشت نہیں کرتا، فوراً میرا رب گرفت کرتا۔ اب مکے دے 5-7 بندے گئے یہودیاں دے مولویاں کول تے کوئی گلاں پوچھ کے آئے بھی نہیں جی دسو جڑا اسی نبی نوں الجھا سکی۔ انہوں نے مسئلے بھی دسے تے بابا چک تھل کے توریا تے مولوی دی چک بڑی پیڑی ہوئی، اللہ معافی دے، چکے تے مولوی نے چکے تھلے آ گئے اللہ کے نبی کول، کہنے لگی سوالاں دے جواب دیو۔ سونے نبی نے فرمایا کل دیاں گا۔ ہن میرا خیال ہے تسی بھی تسلیم کرو گے، میں بھی سوچنا بھی گل تے ٹھیک کوئی نہیں، چلو بھی کل نوں دے داں گے جواب۔ میرے اللہ نے فرمایا سونے ساتوں بنا ہی دینے جواب، چلو پھر دے نہیں کل نوں جواب ساتوں بنا دینے۔ 15 دن دئی رک گئے، 18 دن یا 15 دن نہ دسن والا دسے مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل، جبرائیل شم نہ گفتے تا نہ گفتے کردگار۔ ادوں گل جے آ نہیں رہی تے رب دا نبی اگے دسدا نہیں پیا۔ سبحان اللہ۔ تے لوگ کہندے بھی رب ناراض ہو گیا، رب نے چھڑ دتا۔ تے اللہ دے نبی فرماندے نے انہیں کافراں دے پتھراں دی تکلیف نہیں مینوں جننی انہاں دے میڑیاں دی تکلیف۔ 15 دن بعد 18 دن بعد وحی آئی، سوالاں دے جواب دے دیتے، اگے وجہ دسی بھی گل کیوں نہیں بنی۔ فرمایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اے میرے سونے محبوب شانہ بھی بڑیاں عطا فرمائیاں تے اسی عطا کرنے والے ہاں، لیکن اے دے باوجود اپنی توحید دے معاملے سے بڑے حساس ہاں۔ وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا، آئندہ واسطے کدے انج نہیں آکھنا کہ میں کل آ کام کراں گا، بلکہ آکھنا انشاءاللہ کام کراں گا۔ یہ سانو بھی درس ہے، یہ نہیں کہنا سویر بھی ساتھ تڑکے میں دکان کھولنی ہے، کہنا جی نہیں انشاءاللہ میں صبح دکان جا کھولنا، انشاءاللہ میں سویرے آ کام کرنا۔ جب انشاءاللہ کہنا پھر رب دے ذمہ لگ جاندہ۔ ایک منڈا بھائی گیا محمدینوں دا نام سی، تاں سارے گھوڑیاں دی گدھیاں دی کھچراں دی منڈی لگدی۔ انہیں کہا یار جانور لے آواں منڈی تو، راہ کو دن چلے آواں مندین، کہندا یار میں تاندرے چلے آ تے جانور لے کے آؤ، کہندا انج نہ کہ انشاءاللہ میں منڈی چلے۔ وہ کہنا انشاءاللہ کا بھی پیسے میری جیب وچ نے، منڈی لگی جا کے سودا کرنا، پیسے دینے جانور لے آؤ۔ کہنا چلو ٹھیک ہے بھائی۔ جو منڈی چ گیا انہوں اگے جفا پڑیے پی گئے، جیب کٹی گئی۔ ہن سودا ہو گیا، سودا طے ہو گیا، جانور پڑن گے ہاتھ مارے جیب سے کچھ ہے، رنگ اڑ گیا تے پگ کھول کے گل چ پی گئی، نال ٹھلا ٹھلا ٹریا ہوندا۔ او جناب مدینہ لیندا نہیں، کہندے انشاءاللہ گھر جانا میں، انشاءاللہ پیسے لے آنے نے، انشاءاللہ پھر منڈی جانا تے انشاءاللہ پھر جانور لے کے آنا۔ رب منواوندا اپنے آپ، جڈا مرضی شان ہوے رب منواوندا، رب دا نبی ہے۔ کہندا یا اللہ قوم میرے تے قابو نہیں آ رہی، یا اللہ نو سنبھال۔ اتنے قرآن دی ایک آیت لگا میں پڑھن، جدوں پڑھدے سن گل سمجھ نہیں سی ہوندی۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرمانے میں احسان فرمایا
ਤੁਹਾਨੂੰ ਅਜ਼ਮਤਾਂ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਰਸੂਲ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਗੱਲ ਸਮਝ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦੀ, ਕਿਸੇ ਨਬੀ ਦੇ ਮੁਤਲਕ ਇੰਜ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਇਹਸਾਨ ਫਰਮਾਇਆ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਮੁਤਲਕ ਫਰਮਾਇਆ ਈਮਾਨ ਵਾਲਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਇਹਸਾਨ ਫਰਮਾਇਆ। ਇੰਨੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਵਾਲਾ ਰਸੂਲ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਇਹਸਾਨ ਦਾ ਹੁਣ ਪਤਾ ਲੱਗਾ। ਨੂਹ ਵੱਲ ਵੇਨੇ ਉਹ ਵੀ ਆਪਣੀ ਕੌਮ ਵਾਸਤੇ ਬਦਦੁਆ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ। ਜਨਾਬ ਇਬਰਾਹੀਮ ਵੱਲ ਵੇਨੇ ਉਹ ਵੀ ਆਪਣੀ ਕੌਮ ਤੋਂ ਬਰੀਅਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਪਿਆ ਕਰਦੇ ਨੇ। ਜਨਾਬ ਮੂਸਾ ਕਲੀਮ ਵੱਲ ਵੇਖਿਆ, ਜਦੋਂ ਕੌਮ ਦੀਆਂ ਕਰਤੂਤਾਂ ਵੇਖੇ ਤੇ ਇਹਨੇ ਵੀ ਬਰੀਅਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਧਰ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਯੂਨਸ ਵੇਖਿਆ ਹੈ, ਜਦੋਂ ਕੌਮ ਮੰਨਦੀ ਨਹੀਂ ਪਈ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਕੇ ਦਰਖਾਸਤ ਕਰ ਦਿੱਤੀ। ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੂੰ ਸਤਾਇਆ ਵੀ ਬੜਾ ਗਿਆ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਦੁੱਖ ਵੀ ਬੜੇ ਦਿੱਤੇ ਗਏ, ਪਰ ਅੱਲਾਹ ਦੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੀ उम्मत वास्ते बद्दुआ नहीं की। ये जे एहसान मोहब्बत के यूं जिसने दरिया बहाए, दिल उनका भी छीना जो सर लेने आए। बंदा नवाजी के यूं जौहर दिखाए, खुद खाए जौहर जवाहिर लुटाए। खुशी अपनी गैरों के गम में भुला दी, दिया जिसने दर्द उसे भी दुआ दी। या अल्लाह मैं तो काबू ने संभालना नहीं बनना, 3 दिनों बाद कर देना सफाई ना। अल्लाह के नबी ने कहा है बंदे बन जाओ, 3 दिनों बाद अजाब आ जाएगा। पर जो किस्मत माड़ी होवे फिर सीधी गल समझ नहीं आती, फिर बंदा उस गल से भी आकड़दा ते रोह पकाउंदा, कहणगे अगे भी वसदा पिया, 3.5 दिन भी गुजर जाणगे, वेखी जाएगी। जब तीसरा दिन होया ना, रब दे नबी ने चादर चुकी मुड़ ते रखी, बस्ती छड्ड के निकल गया बाहर। जो तीसरा दिन होया तो रब दे अजाब दियां घटां चढ़ियां होंदियां ने। जो वेख्या अजाब आ गया, कहने लगे यार रब दा नबी यूनुस सच्चा जी, तलाश करो अल्लाह दे नबी, ओदी मिन्नत अल्लाह करिए, माफी मंगिए, मनाइए, अजाब टल जाए। तलाश करदे ने ते रब दा नबी लभदा नहीं पिया। हुण अल्लाह दे नबी दे कोल आए नहीं, नबी दे नाल गल कीती नहीं, नबी दी बात तस्लीम नहीं कीती। जदों रब दे नबी दे करीब नहीं आए, रब नाल गल करन दा सलीका भी कोई नहीं। हुण की करिए ते किवें साडी गल बनेगी? इमाम इब्ने कसीर फरमांदे ने बस्ती खाली कर दित्ती, सारे इंसान बस्ती चों बाहर निकल गए, हैवान भी बाहर कढ दित्ते, इंसानां दे बच्चे मावां कोलों वखरे कर दित्ते, हैवानां दे बच्चे भी उन्हां दी मावां तो वखरे करते। अजीब चीखो पुकार शुरू हो गई। अल्लाह दे नाल गल करने दा वल कोई नहीं आउंदा ते अल्लाह फरमाने मैं अमल सूअन औ यज़लिम नफ्सा सुम्मा यस्तगफिरिल्लाह यजिदिल्लाह गफूरर रहीमा। अजीब हाल पुकार पई, बच्चे बखरे रो रहे हैं, मावां बकरियां रो रही ने। हुण रब नाल किवें गल करिए? एवें दुआई पाई जा रहे हैं, लब्बैक लब्बैक हजार वारी, लब्बैक मेरे किरदगार साईं, तेरा नहीं शरीक जहान अंदर, तू वाहिद ला शरीक कहार साईं। ना फरमानियां कर कर थकिया मैं, उड़ के आन डिगा तेरे दरबार साईं। अगे डिगिया शेर ना खामदा ए, तू ते आप सतार गफार साईं। अल्लाह ने चीखा सुन लिया, रोना पसंद फरमा लिया। अल्लाह ने अपना आया होया अजाब रोक दिता। अल्लाह फरमांदे ने अपना आया होया अजाब किसे कौम तो रोकया नहीं, इल्ला कौम यूनुस, सिर्फ यूनुस दी कौम तो रोकया है। जदों अजाब रुक गया, रब दा नबी कन ला के बैठा, हुणे दुआइयां चीखा पैण गियां, लेकिन कोई बंदा ट्रैक्टर लैके आ रहा है, कोई जा रहा है, कोई कर कम करदा फिरदा, कोई सब्जी दी रेड़ी ला के खड़ा, कोई बाहर आ रहा, कोई जा रहा। अल्लाह दे नबी फरमांदे ने कि अगे ते कौम अगे नहीं सी मनदी, जदों हुण मैं गया ते मजाक ज्यादा उड़ाउणगे, अपने रब नाल रुस के टुर पिया। ये उन्हां दी हौसला, साडी नहीं गल है। वज़न्नून इज़ ज़हबा मुग़ाज़िबा, सुनिया मछली वाला वेख, मछली वाला
اگے یونس یونس ہو رہی ہوں فرمایا مچھلی والے وال ویگ اے ذہبا مغاظبا جدوں ساڈے نال رس کے ٹر پیا ہے وظنّا اللہ نقدر علی انہیں سمجھا کہ ساڈا تے کوئی کنٹرول نہیں. ایک ترجمہ یہ بھی کیتا مترجمین نے انہیں سمجھا کہ اس بستی نو برباد کرنے دی ساڈے وچ طاقت نہیں. وظنّا اللہ نقدر علی رس کے ٹریا جاندا ہے انہیں جوگا نہیں ٹپ دریا نہیں سکیا بارو بار اس کے ٹر پیا. بیڑی اگے تیار کھڑی دوروں اشارہ کیتا ملاح دی نگاہ پہ گئی انہیں کیا کلی سواری ہے اساں لیٹ ہو جانا ایدہ بھی ٹائم ضائع جائے گا ہونے نال لے لو. انتظار کر کے اللہ دے نبی نو بیڑی دے سوار کر لیا. جدوں بیڑی درمیان وچ گئی اچانک بیڑی ڈولے کھان لگ گئی. ملاح حیران ہو کے فضا وچ نظر ماردا طوفان کوئی نہیں ہوا تیز کوئی نہیں پانی وال نظر ماردا پانی بھی امن نال چلدا پیا ہے حالات کوئی نہیں ہو جائے لیکن بیڑی ڈاواں ڈول کیوں ہو گئی. کہن لگے یار انج لگدا ہے سیانے بندے نے گل کیتی انج لگدا ہے کوئی غلام اپنے مالک دی مرضی تو بغیر گھروں نہ سے آیا ہے. کہن لگے قرہ اندازی کرو جدوں قرہ اندازی کیتی قرہ جناب یونس دے نام نکلدا جدوں نبی دا مکھڑا ویکھیا کہن لگے یار اے تے غلام نہیں ہو سکدا ساڈا قرآن اندازی غلط ہو گئی دوبارہ قرآن اندازی کرو. پھر یونس دا نام تیسری باری قرآن اندازی کیتی پھر یونس دا نام تے یونس نو بھی پتہ لگ گیا میں ہی او غلام ہاں جڑا اپنے رب دی مرضی تو بغیر کروں چوری نہ سے آیا. تو پائی تے میں بجی کہانی اکھ نہ رہندی گجی بندے نو پتہ لگ جاندا او تے میں ہی آ کہن لگا بھائی میں ہی آ غلام ملا مندا نہیں ایڈے سونے مکڑے والا غلام نہیں ہو سکدا پر بھائی تینوں نہیں پتا میں ہی غلام ہاں میں بیڑی تو چھال مار دنا. ملا کہندا بھاجی ترنا بھی آوندا کہ نہیں کہندے ترے ترے دا سی کدے کوئی نہیں. ملا سر پھڑ کے بہ گیا ایڈیاں سونیاں شکلاں والا ایڈا نیک ایڈا عظیم آدمی ڈوب جائے پر اس ملا نو کملے نو کون سمجھائے اینو ڈوبن والیاں نے ڈوبن نہیں دینا انتظام اگے کر چھڈے نے. رب دا نبی بیڑی تو چھال ماردا ایتھے ذرا غور طلب گل اے اللہ دا نبی ہے جان ہر بندے نو بڑی پیاری ہے پتہ بھی ہے کہ میں ترنا نہیں جاندا پتہ ہے کہ پانی دیاں گہرائیاں بڑیاں نے میں بیڑی تو اتریا تے ڈوب جاواں گا لیکن رب دا نبی سوچدا اگر میں بیڑی تے چڑھیا رواں بیڑی تے سوار رواں تے بیڑی ڈوب دیئے بیڑی تو اتر جاواں تے بیڑی تر دیئے او دے کم نبی سوار روے تے بیڑی ڈوب دیئے نبی بیڑی تو اتر جائے تے بیڑی تر دیئے. تے رب دا نبی رب دا ولی اپنی ذاتی اغراض واسطے اپنی ذاتی لوڑاں واسطے اللہ دی مخلوق دا نقصان نہیں کرتے بلکہ اللہ والے تے اپنا نقصان چل کے دعا منگ دیں اللہ دی مخلوق دا فائدہ ہو جائے. یہ جھوٹ بولدا جا بندہ گل کردا بھی ماڑی بی بی نے کھیر نہیں پکائی تے مجھاں جناب کھانا دودھ دی جگہ تے خون آن لگا جھوٹ بول. رب دا ولی یہ نہیں کم کردا اللہ دا نبی ویندا پیا کہ میں چھال مارنی پانی گہرائی والا میں ڈوب جاواں گا کہندے میں ڈوب جاواں آ پور خیر خیفیت نال توڑ لگ جا. اللہ دے نبی نے چھال ماری تھلے مچھی آئی کھڑی این مچھی نے منہ کھولیا کڈی کھوئے گی ذرا اندازہ لا لا جناب یونس نبی دا قد کاٹ جوانیاں دی عمراں جدوں چھال ماری مچھی نے منہ کھولیا نبی رب دا مچھی دے سیدھا پیٹ دے اندر مچھی نے منہ بند کیتا ماریا گوتا پانی دیاں تہاں وچ جا کے بہ گئی. اللہ دا نبی سمجھدا کہ موت آ گئی بس زندگی مک گئی حالات خراب ہو گئے سا مک دے پے نے. امام ابن کثیر فرماندے نے اللہ دے نبی نے اپنے پیر ہلایا جدوں پیر ہلایا تے انگوٹھے نے حرکت کیتی انگوٹھے نے حرکت کیتی زندگی دا احساس پیدا ہویا تے جدوں زندگی دا احساس پیدا ہو جائے پھر بندہ دے بچاؤن واسطے بڑے ہی ترلے ماردا ہے. آخری ٹائم دا بھی کہندا ڈاکٹر صاحب کوشش کر کے ویکھ لو تے ڈاکٹر ساڈے ایڈے کسائی نے او مریا بھی پتا میں ٹیکا ٹھوکی رکھنا پہ باہر کٹ کے بل فڑا دو دے ہاتھ دے. زندگی دا احساس ہوئے تو بندہ پھر کوشش کردا پلاٹ وک جائے مکان وک جائے کوشش کرو یار شاید بچ جاوے. جدوں اللہ دے نبی نے ویکھیا زندگی تے ہے تے ہن انج پاسا مارے ادھروں بھی دیوار ادھر پاسا مارے ادھروں بھی دیوار
चार सवेरे बंद रब दा नबी हुण सोची में पै गया इथों कौन निकालेगा इथों निकल किवें सकदा इथों डुब्बे नूं तारे कौन इस अथाह गहराइयां विच फसे होए नूं छडावे कौन जेड़ा छडाउण वाला है ओहदे नाल ते मैं नाराज हो के आ गया ओहदे नाल ते मैं रुस के आ गया हुण की बनेगा ना अगलियां नूं पता ना पिछलियां नूं पता ना सज्जणां नूं पता ना दुश्मनां नूं पता ना सौहरियां नूं पता ना पेकियां नूं पता ते अज कल दा माहौल भी कोई नहीं किसी नूं मिस कॉल मार के दस देवां कि मैं इत्थे पिया हुण की करां अल्लाह फरमांदे ने मेरे नबी ने हार मन लई मेरे नबी ने हार मन लई फनादा फिज़्ज़ुलुमात अंधेरियां दे अंदर नबी ने फिर सानू सद मारी अल्लाह दाता सब दा मौला उस दे अगे हर कोई हौला एवें सजना पा न रौला बन जा ही कोई रब दा गोला ओह सब दा रखे ध्यान ऐतां बोल दियां पढ़ अल्लाह दा कुरान ऐतां बोल दियां हर वेले ओदा बूआ खुला आवे रहमत भरिया बुला रंगिया जा विच सिबगा तुला बलदा रैसी तेरा चुला ओदा खावे सारा जहान ऐतां बोल दियां पढ़ अल्लाह दा कुरान ऐतां बोल दियां बुलबुल वेग चकोरां बड़ियां पहला पाइयां मोरां बड़ियां चिड़ियां लख करोड़ां बड़ियां आजिज बने ओदे दर ते खड़ियां हर हर दी वखरी जुबान ऐतां बोल दियां पढ़ अल्लाह दा कुरान ऐतां बोल दियां रब दे वेगले कम निराले रब दे वेगले कम निराले पत्थरां दे विच कीड़ा पाले ओ बंदे बड़े कर्मा वाले कौसर तो जो पीण प्याले भर भर प्यावे नबी सुल्तान ऐतां बोल दियां पढ़ अल्लाह दा कुरान ऐतां बोल दियां अल्लाह दे दर आ जा यारा अल्लाह दे दर आ जा यारा क्यों फिर नाए मारा मारा उस दे बाज ने कोई सहारा बाज तौहीद ने सैब गुजारा सब छड़ दे वहम गुमान ऐतां बोल दियां पढ़ अल्लाह दा कुरान ऐतां बोल दियां फनादा फिज़्ज़ुलुमात अल्लाह फरमाने फिर अंधेरियां दे अंदर साडा बूआ खड़काया फिर सानू सद मारी सानू पुकारिया साडे नाल गल कीती अल्लाह फरमांदे ने आवाज़ां इंज मारदा है फनादा फिज़्ज़ुलुमात अल्लाह इलाहा इल्ला अंता अल्लाह इथों डुब्बे नूं तेतों सवा कोई कढ नहीं सकदा अल्लाह था गहराइयां विच फस गया अल्लाह तो फसे नूं तेतों सवा कोई छुड़ा नहीं सकदा सुबहानक अल्लाह तू सारियां कमजोरियां तो पाके इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन अल्लाह वादा मेरे को हो गया हुण कलमा ज़ालिमीन अल्लाह तू पाके मैं वादा कर बैठा अल्लाह फरमाने फस्तजबना लहू व नज्जैनाहु मिनल गम असां यूनुस दियां चीखां कबूल कर लईयां असां यूनुस दे हाड़े कबूल कर लै व नज्जैनाहु मिनल गम असां यूनुस नूं गम तो निजात भी दे दित्ती ए मेरे अल्लाह असीं ते बड़े परेशान आ सन ते डरा डरा के मार दिता है साडी तेरे अगे तेरी धुर दरगाह साडी मनदा नहीं तेरी मोड़दा नहीं अल्लाह यूनुस ते तेरा नबी है अल्लाह यूनुस ते तेरा वली है अल्लाह यूनुस ते तेरा प्यारा नबी अल्लाह तू ओदी गल मन लई साडे वर्गे गुनाहगारां दा की बनाएगा अल्लाह फरमांदे ने अल्लाह नू पता है इंज दे बीमार सीना वाले बंदे ने भी आउणा जनाब यूनुस दी गल सुना के नाल ही फरमाया वकज़ालिका नुंजिल मुमिनीन
فرمایا ایمان والے بھی اسی ایویں ہی نجات دینے او ساریاں سیانی رل مل توحید دے نغمے گائیے او ساریاں سیانی رل مل توحید دے نغمے گائیے سجدے وچ رو رو کے سونے رب نو منائیے اللہ وچ قرآن فرماندا اے جڑا میرے در تے آندا اے او دی کر معاف خطا دئیے انہوں کدی نہ خالی ولائیے او ساریاں سیانی رل مل توحید دے نغمے گائیے جدو ایوب نے ماریاں ہاواں سن اللہ دیتیاں آپ شفاواں سن جدو ایوب نے ماریاں ہاواں سن اللہ دیتیاں آپ شفاواں سن اوے اسی بھی اس نو عرضاں سنائیے تے رب تو شفاواں پائیے او ساریاں سیانی رل مل توحید دے نغمے گائیے جدو یونس نے ترلا پایا رب مچھی دے پیٹوں باہر لیا رب سارے غم بھلا دیندا رب سارے غم مٹا دیندا اسی بھی اس نو عرضاں سنائیے او سندا کل فریاداں جے اللہ دیندا آپ اولاداں جے او سندا کل فریاداں جے اللہ دیندا آپ اولاداں جے اوے اسی بھی رب کوئی پتر منگیے اسی بھی رب کوئی پتر منگیے تے گودی لال کھڈائیے او ساریاں سیانی رل مل توحید دے نغمے گائیے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر ساڈا کام مولوی کا بہت اوکھا ہو گیا اچیٹا یہ مولوی لوری سناؤ لوری مولوی نے سنانی یار کو دیکھ تو سی اسی بھی ایسی لائن تے لا دیتے نا لوری تے مولوی گل جوڑ دے نہیں بنتا مولوی میں لوری نہیں کدے پڑھی نہ مجھے لوری دا پتا بی بی شیما دے شعر نے میں وہ پڑھتا ہونا وہ بس بندیاں دے ذہن چ وہ گل بیٹھی ہے وہ لکھنے لوری لوری تے بھائی مینوں آندی نہیں ہے نہ کدے لوری ساڈے قاری صاحب بندے ہیں ماشاءاللہ انہاں دا بہت تجربہ اس معاملے چ اسی نے جوگے نہیں ہاں کردا میں گل انشاءاللہ چل دیں انشاءاللہ اے میرے اللہ دیاں مہربانیاں نے اللہ دے احسان نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون نصیبہ والا بندہ جنہوں اللہ نے اپنے سونے نبی دے لڑلا ایویں زمینی جی گل آ گئی سی چلدیاں تے شاید ہن تینوں مڑنا پوے جدوں گل چلدی ہوے نا گل موڑنی بڑی اوکھی ہو جاندی ہے بہرحال انشاءاللہ میں کوشش کردا کراں کہ کوئی آٹا دلیا انشاءاللہ اللہ نے مہربانی فرمائی انیاں محبتاں والا انہیں پیاراں والا انیاں رحمتاں والا انیاں برکتاں والا سانو سونا نبی عطا فرمایا پوری کائنات دے اندر ابتدا تو لے کے ہون تو لے کے قیامت دیاں دیواراں تک ماں نے کوئی نہ لال ایسا جمیا نہ قیامت دیاں دیواراں تو کوئی ماں ایسا لال جمے گی جڑا آمنہ دے سونے یتیم دی برابری کر سکے
ਤੇ ਮੈਂ ਤੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰਨਾ ਵੀ ਯਾ ਅੱਲਾ ਕਿਤੇ ਬਰੇਲਵੀ ਦਿਓਬੰਦੀ ਅਹਿਲ ਸਭ ਇੱਕ ਸਟੇਜ ਤੇ ਕਰ ਇਕੱਠੇ ਤੇ ਮੌਲਵੀ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਦੀ ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਸਲਕ ਦੇ ਜ਼ੌਕ ਦੇ ਮੁਤਾਬਕ ਤਰਜਮਾਨੀ ਕਰਨ ਤੇ ਲੋਕ ਫੈਸਲਾ ਕਰਨ। ਪਰ ਸਾਡਾ ਛਾਜੀ ਇੰਨਾ ਘੁੱਟ ਦਿੱਤਾ, ਸਾਨੂੰ ਇੰਨਾ ਇੰਜ ਬਣਾ ਕੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ, ਇੰਨੀ ਤਰੱਕੀ ਹੋ ਗਈ ਇਲਮ ਦੀ, ਸਮੁੰਦਰ ਦੀਆਂ ਤਹਿਆਂ ਖੰਗਾਲ ਛੱਡੀਆਂ, ਅਸਮਾਨ ਦੇ ਸਿਆਰੇ ਮੁਸਤਗਰ ਕਰਤੇ, ਹਜੇ ਭਾਬੀਆਂ ਵਾਲੀ ਗੱਲ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। अल्लाह और समझो कमलिया अल्लाह वहदहु ला शरीक तेरे शान फरमाया। कुरान का दूसरा मकाम सुन, फरमाया लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनतुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। अल्लाह फरमांदे ने मैं बड़ियां मुहब्बतां वाला तुहानू सोना नबी अता फरमाया, बड़ियां प्यारा वाला, किन्नियां क प्यारा वाला, अजीजुन अलैहि मा अनतुम, कंडा तुहाडे पैर विच लगदा तकलीफ मेरा सोना नबी महसूस करदा है। मेरे अल्लाह ने रहमतां फरमा दित्तियां, मक्का छड़ के गया 10 साल तो बाद तशरीफ 8 साल तो बाद तशरीफ आवरी हुई, अल्लाह ने मक्का फतह करा दिता। बड़ियां बड़ियां टुट्ठां वाले, बड़ियां बड़ियां पगड़ियां वाले, बड़े बड़े सरदार ते बड़े बड़े शान बंदे इंज सिर नीवा करके सोने दे सामने खड़े ने। अल्लाह दे सोने नबी ने फरमाया दसो मैनू पहचानिया जे कि नहीं पहचानिया, ते अपने जुर्मां दी लिस्ट ते नजर भी मार लो, दसो तुहानू की सजा देवां। बंदे बड़े सियाणे सन, कहन लगे अंता करीम इब्नु करीम, सोने तू करीम है, सखी है, सखी बाप दा बेटा है, सोने असीं उम्मीद रखने सानू माफियां मिल जाणगियां, जिवें जनाब यूसुफ ने अपने भाइयों नू माफ कर दिता है, सानू ही माफियां मिल जाणगियां। अल्लाह दे सोने नबी फरमांदे ने कुरैशियो यूसुफ दे अल्लाह दा नबी है, मैं रब दा नबी भी हां ते खातमुन नबीयीन भी हां, ओ ते अल्लाह दा कल्ला नबी है, मैं रब दा नबी भी हां ते रहमतुल लिल आलमीन भी हां। अंतुम तुलका ला तसरीब अलैकुमुल यौम, जाओ मैं तुम सारियां नू माफ करता, कोई बदला नहीं लिया जाएगा। मक्का फतह हो गया। अल्लाह दे सोने नबी नू रिपोर्टां मिलियां पिया नाल एक कस्बा है, ये बंदे बड़े आकड़ खोर ने ते बड़े बगावतां वाले ने। सोने नबी ने फरमाया चलो इन्हां वाल भी फेरा मार चलने आ। 10,000 मदीने चों आया, 2,000 साथी मक्के च नाल लड़ गया, 9 मुस्लिम, 12,000 दा लश्कर अल्लाह दा सोना नबी लैके जा रहा, ताइफ वाल लैके जा रहा, ते 12,000 दा 12,000 लश्कर अटकेलियां करते जा रहे ने, पता ही कोई नहीं मैदान जंग विच जाना है। एक दिन गल्लां पे करदे ने यार की होया, कोई गल नहीं, असा मैदान बदर दे अंदर 313 सा उत्थे असा मार मार के भजा छड्डे, अज ते असीं 12,000 जांदियां नहीं काम कर देना। तो मैं जुमला बोलिया जी अल्लाह नू तौहीद के खिलाफ जो लफ्ज़ अल्लाह बर्दाश्त नहीं करता, ते रब दे कुरान की सदाकत जावा सदके जावा, ने कोई बात छुपाई नहीं। फरमाया इज़ आजबतकुम कसरतुकुम, फरमाया थोड़ी बड़े टिकाने ते इमदाद की ते हुनैन वाले दिन भी इमदाद की, जदों थोड़ी अफरादी कुव्वत दी कसरत ने उजब पसंदी विच पा दिता, जदों थोड़ी तादाद ने तुहानू धोखे विच पा दिता। ये फतह ते शिकस्त तादाद नाल नहीं हुंदी, चूते ला बदस्तारी बया तनहा चे गमदारी, मजाओ अज गैर हक यारी के ला फताहा इल्लाहू। फतह अल्लाह दे हाथ विच, शिकस्तां भी अल्लाह दिंदा ते फतह भी अल्लाह दिंदा। ये जो लश्कर जा रहा है, अदों अग्यों कबीला बनु हवाज़िन दे बंदे बड़े तीर अंदाज दे जंगजू ने, ऐ छुप के बैठे ने। अचानक गया इन्हां दी तैयारी कोई नहीं, तरतीब कोई नहीं, ज़हन में लड़ाई वाली गल कोई नहीं, समझदे जांदियां ने चुक देना। अल्लाह फरमाने थोड़ी इस गल ने इन्ना नुकसान दिता, ज़ाक़त अलैकुमुल अर्ज़ु बिमा रहबत, जमीन तंगी दे बावजूद खुश वसी होने दे बावजूद, जमीन वसत दे बावजूद तुहाडे ते तंग हो गई। अचानक तीरां दा हमला आया, कोई इधर नूं भज गया, कोई इधर नूं भज गया, सारे दे सारे भज गए। 15-20 बंदे अल्लाह दे सोने नबी दे नाल खड़े ने। सोने नबी खच्चर ते सवार ने, खच्चर दी लगाम अल्लाह दे सोने नबी दे ताए दा पुत्र जनाब अबू सुफियान बिन हारिस दे कोल है। अगे ते नबी दी मुखालफत बड़ी कीती, पर सोने नबी दे नेड़े आ गया। हुण पता लग्या है कि साडी एवें जिद्दां सन, नबी नूं अल्लाह ने शाना दे दित्तियां ने, साडा भाई अजे अल्लाह ने शाना दे दित्तियां। लगाम पकड़ के अगे अगे टुरिया जांदा, अग्यों
تیراں دی بارش آ رہی، کہنے سونے اگے تیر آ رہے نے، کہنے اللہ دے نبی فرمانے ابو سفیان گھبرا نہیں، انا نبی لا کذب، انا ابن عبد المطلب، میں رب دا سچا نبی ہاں، نبی دے قدم میدان چوں اکھڑیا نہیں کر دے، میں رب دا نبی بھی ہاں، میں عبد المطلب دا پوترا بھی ہاں، ساڈا خاندان کدے میدان چوں بھجیا نہیں۔ جناب ابو سفیان نے کھچر دا رخ ادھر موڑ دیتا تاکہ اللہ دے نبی نو بچا کے ادھر لے جاواں، اللہ دے نبی نے کھچر تو چھال مار دیتی، جدھروں تیر آ رہے ہیں رب دا نبی ادھر جا رہے ہیں، نالے فرمایا عباس ذرا انہاں بندے نو آواز مارو، درخت والے نو سد مار، تے جناب عباس دی آواز بڑی بلند، اگر کسے ٹبے دے کھڑے ہو کے آواز مار دے 3 میل تک آواز چلے جاندی، آواز ماری یا اصحاب الشجرہ، اوے درخت دے تھلے بیٹھ کے نبی دی بیعت کرنے والے ہو کدھر جا رہے ہو؟ آج اللہ دے نبی جس بندے دے کان وچ آواز پیندی گئی بندے سارے پلٹ آئے، ہن حملہ کیتا، اللہ نے کامیابیاں دے دتیاں، تھانوں تے مینوں بھی درس دتا، قیامت دیاں دیواراں تک یہ سبق قائم کر دیتا ہے کہ فتح تے شکست میرے ہاتھ وچ ہے، بھاویں اس فوج دا سپاہی اس فوج دا ابوبکر صدیق ہوے، بھاویں اس لشکر فاروق اعظم ہوے، بھاویں اس لشکر دے خالد بن ولید ہوے، بھاویں اس لشکر دے علی المرتضی ہوے، بھاویں اس لشکر دا سپاہ سالار میرا سونا محبوب ہوے، فتح بھی میرے ہاتھ وچ تے شکست بھی میرے ہاتھ دے اندر، پہلے میدان چھڈ کے نس گئے، ہن جدوں کٹھے ہو کے آئے حملہ کیتا، اللہ نے کامیابیاں دے دتیاں، غنیمت دا بڑا مال آیا، 150 من چاندی انج ٹھگ لگیا پیا ہے، 150 من چاندی، 150 کنک دا بول لگیا ہوئے، 2 کلومیٹر تو نظر آندا، 150 من چاندی، ہزاراں دی تعداد پیڈاں بکریاں تے گائیاں نے، تے 6000 بندہ جنگی قیدی بن گیا ہے، کیمپ دے اندر کٹھے کر دیتے، سونے نبی دے صحابہ تلواراں نال پہرا دے رہے ہیں، سورج ڈوب گیا ہے، اندھیرا ہو گیا، جدوں رات پے گئی، اے جڑے قیدی سن بڑے خوف زدہ نے، پتہ ہے جدوں کوئی لشکر کسے علاقے نو فتح کردا ہے، فتح کرنے تو بعد عزتاں پامال ہو جاندیاں نے، گھر لٹے جاندے نے، اسی مفتوحاں دے فاتح فوج ہیں، پتہ نہیں رات نو کی حال ہوئے گا، بھائی اپنی بہن دے سر تے کھڑا ہے، خامد اپنی بیوی دے سر تے کھڑا ہے، باپ اپنی بیٹی دے سر تے کھڑا، عزتاں بچ جان، عزتاں بچ جان، اسے پریشانی ساری رات گزر گئی، نیندر نہیں آئی، جدوں چانا جیا ہویا، ایک دن پوچھتے نے سناؤ بھی کی گل بنی، کوئی حملہ تے نہیں ہویا، کسے پاسے شبخون تے نہیں ماریا گیا، کہنے لگے نہیں ساڑھے پاسے امن رہا، دوسرے پاسوں پتہ کیتا، کہنے لگے ادھر بھی امن رہا، پورے جنگی کیمپ وچوں امن دیاں آوازاں لگ گئیاں، بندے سر پھڑ کے بیٹھ گئے، کہنے لگے یار پتہ کرو اے فوج کے ہو جئی ہے تے جرنیل کے ہو جیا ہے، فاتح بھی یہ تے آکھیا بھی کسے نو کچھ نہیں، کسے دے کان وچوں مرکی نہیں اتری، کسے دی عزت پامال نہیں ہوئی، پتہ کرو کون ہے، جدوں پتہ کر کے آئے، کہنے لگے اساں پتہ کیتا، یہ سپاہ سالار دا نام ہے محمد ہاشمی صلی اللہ علیہ وسلم، بی بی اس ضعیف العمر ماں بیٹھی، کہنے لگے پتر ذرا ایک باری پھر دسی نام کی لے آئی، کہنے لگے اماں جی میں پتہ کر کے آیا، اس سپاہ سالار دا نام ہے محمد ہاشمی، تے ماں دے ذہن دے پچھلی کیسٹ چلنی شروع ہو گئی، ایک تے اوہی محمد تے نہیں جنہوں میں لوریاں دیا کر دی سا، یا ربی اب کے لنا محمدا حتی اراہ سیدہ و مسعودا، اللہ میرے ویر محمد نو لمیاں زندگیاں عطا فرما، اللہ میرے ویر محمد نو جگہ دیاں سرداریاں عطا فرما، اللہ سرداراں دے دشمن بڑے ہوندے نے، سرداراں دے حاسد بھی بڑے ہوندے نے، اللہ میرے ویر دے جننے دشمن نے جننے حسد کرن والے نے، اللہ تو آپے انہوں مکاش کا دیویں، زینوی کیسٹ چلن لگ گئی، تے نال یہ ہلارا جا لے کے کھڑی ہو گئی، جنگی کیمپ چو باہر نکلن لگی، صحابہ نے روک لیا، بی بی تو نہیں جا سکتی، کہنے لگی کہ میرے پتروں میں صرف تھوڑے سپاہ سالار نو ملنا چاہنی ہاں، نہیں بی بی تو نہیں جا سکتی، کہنے لگی پتروں میری تلاشی لے لو، میرے کوئی خنجر نہیں، کوئی حربہ نہیں، کوئی چاقو نہیں، کوئی چھری نہیں، آواز بلند ہوئی، سونے نبی نے فرمایا شور کیڑی گل دا، کہنے لگے سونے کہ بی بی آنا چاہندی ہے، سرکار نے فرمایا رستہ چھڑ دو میرے تک آن دو، جدوں اے بی بی قریب گئی انج متے تے ہاتھ رکھ کے سونے محبوب دے مکھڑے نو ویکھن لگ گئی، نالے اکھاں وچوں پانی چم چم برسن لگ گیا، ویندی ویندی سجے پاسے آ گئی، کنڈ پیچھے آ گئی، کھبے پاسے آ گئی، پھر سامنے آ کے کھڑی ہو گئی، اللہ دے سونے نبی فرمانے بی بی کی ویندی پئی ہے، کہندی مدتاں دا بچھڑیا ہویا ویر محمد لبدی پھرنی آ،
سرکار فرمان نے بی بی تو محمد نو جاننی ہے صلی اللہ علیہ وسلم. کہنے لگی جو بچہ سی ادوں جان دیا مدتاں ہو گیا ملاقات نہیں ہوئی. کہنے لگے بی بی تو ہے کون؟ اسی سیرت نبی دے جلسے بڑے کروڑے خرچہ ہی بڑا کرتے ہیں اپنی زندگی نو بھی سیرت مصطفیٰ دے مطابق ڈالن دی کوشش کریے. بی بی کون ہے تو؟ یہ بی بی تعارف کراؤندی اپنے نبی میں کون. مولا عبدالستار مرحوم نے بڑا عجیب تضمین بنائی ہے. فرماندے نے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھا ہے وچ کچہری میں پردیسن دور دراڈی تے بات سنی ایک میری اساں غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھان درداں والیاں باتاں تے کرنیاں نال میں تیرے تو گھر ساڈے وچ پرورش پائی تے باتاں یاد کرائیاں میں شیماں میری ماں حلیمہ اسی جو تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی تو گود میری وچ لیٹ دا رہندا تے میں سو سو لاڈ لڈاندی سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں تیری بھین رضائی تے تو اے ویر پیارا وے ہن تو بن گیوں پیر جگاں دا تے مل گیا شان اچیرا اصحاباں تیریاں پکڑ لیاندہ اے کنب قبیلہ میرا رشتہ داراں ترلے کارن تے لے آندہ اج مینوں دسیا ہونا نا بی بی میرا بھائی ہے یہ سپا سالار نا یہ میرا رضائی بھائی ہے تو کہنے ہون گے کہ شیما تیرا ویر بہت چنگا ہے بڑی محبت والا جا تو اپنے ویر کو ساری سفارش کر دے کوئی تو ہی ترلا مار بھی ساری جان بخشی ہو جائے رشتے داراں ترلے کارن تے لے آندہ اج مینوں چھڑ دیو قیدی اے پردیسی جے ترسا جاوے تینوں میں بھی ویرا قیدن ہو کے تے آئیاں تیرے دوارے اے گل سن کے تے چھم چھم رو پے رب دے نبی پیارے موڈے آئے تو کمبل لا کے تے پاک رسول الہی ہیٹھ وچھایا
شیما کارن تے ادبا نال بٹھائی اصحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی کمبل پاک مزمل والی کیوں پیرائیٹ بچائی نبی کے نہ نفرت کرے ہو اے اللہ ٹور لے آندی اے جے میری اوے بہن رضائی جو مینوں رہی کھڈاندی حکم دیتا اصحاباں تائیں پاک رسول سہارے ادب احترام شیما دے کارن تے چھڑ دیو قیدی سارے جے فدیہ گئے نا کروڑاں چ پہنچ دا 6000 جنگی قیدی دا فدیہ کروڑاں وچ پہنچ دا لیکن جو بہن نے آگے سواج اللہ دے نبی نے بہن دے احترام سب قربان کرتا ساڈی بھی ذمہ داری بن گئی اگر سیرت النبی دے جلسے کرنے نے سیرت النبی دے جلسے سننے نے سیرت النبی دے تقریراں کرنیاں نے سانو بھی انہاں اپنے حق حقوق دی نگرانی کرنی چاہیے سب کچھ کرنے دے باوجود یہ رسیا ہی پھری جاندہ میرے کو دکان جو حصہ کیوں لے لیا انہیں میں جو پلاٹ جو حصہ کیوں مانگ لیا ساری زندگی بوئے دے پیر نہیں پاؤنا گھر بڑھن دینا تے کہا دیاں ساڑھے جلسے دے کہا دیاں ساڑھیاں کانفرنساں تے کہا دے ساڑھے نعرے اللہ دا واسطہ دے معاملات دے حوالے نال بھی عبادات دے حوالے نال بھی کردار دے حوالے نال بھی اخلاق دے حوالے نال بھی سونے محبوب دی سیرتوں اپنے واسطے حفظ جان بنائیے تے انہوں اپنے واسطے جنت دا رستہ بنا کے ٹریے انشاءاللہ جڑا بندہ سیرت مصطفیٰ دی روشنی ٹرے گا اللہ دی رحمت ایتھے بھی عزتاں ہون گیاں کل قیامت دے دن بھی عزتاں ہون گیاں اللہ کے دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین